یاروں میں پھر کہنا چاہنا سانو تے قرآن پڑھنا نصیب نہیں جے سانو قرآن کھولنا ہی نصیب نہیں ہے سانو قرآن دی کسے ایتا کسے سورت دا ترجمہ پڑھنا بھی نصیب نہیں ہے سانو تے موقع ہی نہیں جے ملدا او یاروں انج نہ کریا کرو انیاں بے وفائیاں نہ کریا کرو قرآن دے نال میرے محبوب نے دین واسطے انیاں مشکلاتاں دا سامنا کیتا وے آج دا مسلمان دین تو انیاں بے وفائیاں کر گیا انیاں بے وفائیاں کر گیا کہ آج دے مسلمان غسل جناب شرور انفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني فهما قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد إذا تتلى عليهم آيات الرحمن خروا سجدا وبكيا یا الہی جب تک میرے جسم میں جان رہے تو میری تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا عطا مولا تیری ذات سب سے عظیم ہے جس دور پہ ناداں تھی دنیا جس دور پہ ناداں تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے اوروں کو جگانا یاد رہا خود کو جگانا بھول گئے منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں دل ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا تعریف دے لائق اللہ رب العالمین دی ذات ہے جس مالک دی توفیق دے نال میرا اور تو صحباب دا اللہ رب العالمین دے کر دے اندر جمع ہونا دعا ہے کہ اللہ پاک میری اور آپ سب دی حاضرینوں قبول و منظور فرمائے اور ساڈے سب دے واسطے ذریعہ نجات بنائے درود و سلام ہمن امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدس تے دوستو اللہ تعالیٰ دا ساڈے تے بڑا احسان ہے بڑا فضل ہے کہ اللہ رب العالمین نے سانو مسلمان بنایا ہے ورنہ دنیا تے کافر لوگ بھی نے یہودی عیسائی ہندو ہر طرح دے لوگ نے تو اللہ دا بے شمار اسی شکریہ ادا کرنے ہاں کہ اللہ رب العالمین دا ساڈے تے بڑا احسان ہے کہ اللہ پاک نے سانو سونے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا امتی بنایا ہے دوستو اج گئے گزرے دور اندر ہر بندہ ہی پریشان ہے اج دے خطبہ جمعۃ المبارک دا موضوع کہ پریشانیاں دا حل کی ہے دکھاں دا علاج کی ہے اے دکھاں دا علاج جڑا موضوع ہے نا ہر بندہ اپنے انداز اندر بیان کردا ہے لیکن جو آج دا خطبہ جمعۃ المبارک ہے اس دا موضوع دکھاں دا علاج ہے ایک منفرد موضوع ہے ایک الگ موضوع ہے
جو اس اندر بیان کیتا جائے میری دعا ہے کہ اللہ پاک مینوں صحیح معنی دے نال بیان کرنے دی توفیق عطا فرمائے اور تمام دوست احباب نو نوجوان بزرگاں نو سب نو سن کر عمل دی توفیق عطا فرمائے۔ ہر بندہ کسی نہ کسی پریشانی اندر مبتلا ہے، کسی نہ کسی دکھ اندر کسی نہ کسی پریشانی دا بیچارے نوں سامنا کرنا پیا رہا ہے۔ کوئی اولاد دی ہتھوں تنگ ہے اس وجہ تو پریشان ہے، کوئی اپنی بیٹیاں دے رشتیاں دے لین دین دی وجہ تو پریشان ہے، کوئی بیٹیاں بیچاریاں پریشان ہیں سسرال والیاں تو، کہ سسرال والے نے جینا حرام کیتا ہے، کدھرے سس تنگ کر رہی ہے، کدھرے نندا ننانا تنگ کر رہی ہیں، بڑی پریشانی ہے۔ لوگ پھر اللہ دا در چھوڑ کے غیر دے در سے جاندے نے، کوئی جادو کرواندا ہے، کوئی ٹونے کرواندا ہے، کوئی تویز، کوئی کالا، کوئی چٹا جادو کرواندا ہے کہ سانوں دکھاں تو نجات مل جائے، ساڑیاں پریشانیاں دور ہو جان، ساڑے گھر دی اندر سکون آ جائے۔ 80% میں معاشرے اندر ایسے لوگاں نوں جاننا جو لوگ دم درود اس وجہ تو کرواندے نے کہ ساڑے گھر دے اندر سکون ہو جائے، ساڑے گھر چوں لڑائی ختم ہو جائے، اس واسطے جادو کرواندے نے، اس واسطے بیچارے توید لے آندے نے، دم کرواندے نے، پانی دم کروا کے چھٹکایا جاندہ گھراں دے اندر، کیوں؟ بھی ساڑے گھر اندر سکون ہو جائے۔ ساڑے پتر آپس اندر بڑا لڑدے نے، پر آپ پرائی آپس اندر ایک دوسرے دا گریبان پکڑ دے نے، بیٹے باپ دا گریبان پکڑ دے نے، بیٹے ماں دے اگوں بول دے نے، اے معاملات نے، تو بندہ کہندا ہے سکون مل جائے۔ تو جے اسی قرآن اور حدیث دا مطالعہ کیتا جائے، کریے مطالعہ بڑے غور تے توجہ دے نال، تو سانوں پتہ چلدا ہے سکون سارے دے سارا اللہ دے دین اندر ہے۔ جتنا سکون ہے کندے اندر ہے؟ اللہ دے دین اندر سکون ہے۔ جیڑا بندہ اپنا دکھ اپنے اللہ نو سناندا ہے نا، اللہ پاک اس بندے نو کسے دا محتاج نہیں ہون دیندے۔ جیڑا بندہ تنہائیاں اندر بیٹھ کے اپنے رب تعالیٰ دے نال باتاں کردا ہے، اللہ پاک اس بندے نو کسے دا محتاج نہیں ہون دیندے۔ جیڑا بندہ تنہائیاں اندر بیٹھ کے اپنے دکھاں دی ساری لسٹ اپنے اللہ اگے رکھ لیندا ہے، اللہ مینوں فلاں بھی پریشانی ہے، اللہ میری اولاد تنگ کر دی ہے، اللہ میرے بیٹے تنگ کر رہے نے، اللہ میں بیٹی دے رشتے تو پریشان ہاں، اللہ بیٹی دا رشتہ کر دیتا ہے، سسرال والے بڑا پریشان کر رہے نے۔ انہاں ساریاں باتاں دی لسٹ بنا کے جیسی تنہائیاں اندر بیٹھ کے اپنے رب تعالیٰ نو سنائیے، اللہ دی قسمیں ساڑے دکھ دنیا دے بھی دور ہو جان گے، آخرت دے بھی دور ہو جان گے۔ اج اے اپنے جمعے اندر اس خطبے اندر میں بیان کرنا چاہنا کہ جیڑا بندہ اللہ دے سامنے رو پیندا ہے نا، جیڑا بندہ اللہ دے سامنے رو پیندا ہے، اکھاں چوں آنسو بہاندا ہے، اللہ رب العالمین اپنے اس بندے نو دنیا تے کسے دا محتاج نہیں ہون دیندے۔ آئیے ذرا توجہ فرمائیے، میرے تساں دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ اتھر تے نازل ہونے والا قرآن مال کے کائنات نے، خال کے کائنات نے، راز کے کائنات نے، اللہ ذوالجلال والاکرام نے اس بات دا اعلان فرمایا، اذا تتلا علیہم آیات الرحمن خروا سجدا وبکیا۔ فرمایا جڑے مومن بندے نے، اللہ والے جڑے بندے نے، اللہ نہ دل لگانے والے جڑے بندے نے، جس ویلے انہاں دے سامنے اللہ دی قرآن دیاں تلاوتاں کیتیاں جاندیاں نے، اللہ دا قرآن پڑھیا جاندا وے، او جناب سجدے اندر گر جاندے نے اور رونا شروع ہو جاندے نے، اپنی اکھاں چوں آنسو بہا لیندے نے۔ اج یارو میرا تیرا پیارا دنیا تو چلے جاوے، میری اکھ چوں بھی آنسو آ
ਜਾਂਦਾ, ਤੇਰੀ ਅੱਖ ਚੋਂ ਵੀ ਆਂਸੂ ਆ ਜਾਂਦਾ। ਆਪਣੇ ਪਿਆਰੇ ਜੁਦਾਈਆਂ ਦੇ ਚਾਨ ਬੰਦਾ ਰੋਣ ਲੱਗ ਪੈਂਦਾ, ਬੰਦਾ ਲੋਕਾਂ ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਰੋ ਪੈਂਦਾ, ਤਨਹਾਈਆਂ ਅੰਦਰ ਵੀ ਰੋ ਪੈਂਦਾ ਵੇ। ਨਾ ਕਿਉਂ? ਸਦਮਾ ਹੀ ਇੰਨਾ ਮਿਲ ਗਿਆ ਵੇ, ਦੁੱਖ ਹੀ ਇੰਨਾ ਮਿਲ ਗਿਆ ਵੇ। ਉਹ ਯਾਰੋ ਅੱਲਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਵੀ ਰੋਇਆ ਕਰੋ। ਪਿਆਰਾ ਟੁਰ ਜਾਂਦਾ ਤੂੰ ਰੋਣਾ ਅੱਲਾ ਵਾਸਤੇ ਨਹੀਂ, ਬਲਕਿ ਆਪਣਾ ਦਿਲ ਦਾ ਵਬਾਲ ਹੋਲਾ ਕਰਨਾ ਵੇ, ਆਪਣੇ ਦਿਲ ਦਾ ਗਮ ਮਿਟਾਉਣ ਵਾਸਤੇ ਆਪਣੀਆਂ ਅੱਖਾਂ 'ਚ ਆਂਸੂ ਬਹਾ ਦੇਣਾ ਵੇ। ਮੈਂ ਰੋਵਾਂਗਾ, ਮੇਰੇ ਦਿਲ ਦਾ ਵਬਾਲ, ਮੇਰੇ ਦਿਲ ਦਾ ਭਾਰ ਘਟ ਜਾਏਗਾ, ਮੇਰਾ ਦਿਲ ਹੋਲਾ हो जाएगा। कलियां बैठ के भी रो पैना कादे वास्ते? मेरा प्यारा चले गया, वीर चले गया, भाई चले गया, मां चले गई है, बाप चले गया वे। ओ यारा कलियां बैठ के रो पैना वे। क्यों रोना वे? रोना इस वजह तो यार मैं रोवांगा तो मेरे बच्चे की कहणगे, बाबा साडे सामने क्यों रो रहा वे, साडा बुजुर्ग साडे विच बैठ के क्यों रो रहा वे। अपने बच्चियां तो चोरी अलग हो के तू रो पैना वे, दुनिया दे गम अंदर रो पैना वे। अगर तेरा बेटा तेरा ना फरमान हो गया वे, अगर तेरा बेटा तेनू परेशान कर दावे, ओ यारो मैं वेखे ऐसे लोगां नू भी और रोंदे ने बेटे तो दुखी हो के रोंदे ने, पर कलियां बैठ के रोंदे ने, बच्चियां अंदर बैठ के नहीं रोंदे। ओ यारो दुनिया दे गम वास्ते तो रो पैने आ, दुनिया दियां परेशानियां मिलन ते रो पैने आ। कदी अल्लाह वास्ते भी रोया करना, कदी अपने गुनाहां नू याद करके भी रोया कर, अल्लाह तेरे दुखां नू आसान फरमा देणगे। हजरत उकबा बिन आमिर बोलो रज़ी अल्लाह ताला अन्हु अर्ज़ा कर देने, आका जी मैनू कोई अमल दस देवो, मेरा अल्लाह मेरी निजात दा ज़रिया बना दवे। आका जी कोई ऐसा अमल दस देवो जिस नाल मेरे दुख दूर हो जान, परेशानियां दूर हो जान। होर भी सवाल कर देने, लेकिन बड़ा कीमती सवाल कर देने, आका जी मेरे दुनिया दे दुख दूर हो जान, आखरत दे दुख भी दूर हो जान। आका जी मैनू कोई ऐसा अमल दस देवो दुनिया दे दुखों तो छुटकारा मिल जावे, दिल गमज़दा रहता है, दिल हल्का हो जावे, दिल दे गम उतर जान। ओ लोगों मेरे महबूब पैगंबर ने कितना अजीम अमल दसिया, और है भी बड़ा आसान है लेकिन बड़ा कीमती वे। सब खुल के दरूद पढ़ो जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने, ऐ उकबा तू अपने गुनाहां नू याद करके रोया कर, वबकी अला खतीअतिक। ऐ उकबा अपने गुनाहां नू याद करके रोंदा रहा कर, अल्लाह तेरे दुखां नू दूर कर देंगे। अपनियां कमियां नू कमजोरियां नू याद करके रोया कर, अल्लाह पाक तेरे दुखां नू दूर कर देंगे, अल्लाह पाक तेरे परेशानियां दूर कर देंगे। ओ दुनिया दे दुख भी दूर होंगे ते बोलो आखिरत दे दुख भी दूर हो जाएंगे। जेड़ा बंदा तन्हाइयां अंदर रोंदा वे, अपने अल्लाह नाल प्यार भरियां बातां करदा वे, मेरे तुसां दे प्यारे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा प्यारा सहाबी हजरत उस्मान रज़ी अल्लाह ताला अन्हु बयान कर देने, आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, तूबा लिमन बका अला खतीअती। फरमाया उस बंदे वास्ते ते खुशखबरियां ही खुशखबरियां ने, उस बंदे वास्ते ते कामयाबियां ही कामयाबियां ने, जेड़ा बंदा अपने गुनाहां नू याद करके रोंदा रहिंदा वे। जेड़ा बंदा अपने गुनाहां नू याद करके रोंदा है ना, वो लोग अज असी क्यों परेशानियां दा शिकार हो गए हैं, साडे घर अंदर भी दुख आ गए ने, साडे घर अंदर भी परेशानियां आ गई ने, वो साडे घर अंदर भी मुसीबतां आ गई ने। किस वजह तो आईयां ने? घर दे वड्डियां तो लग के छोटियां तक कदी तन्हाइयां अंदर बैठ के रोन दी किसे नू आदत ही नहीं बनी।
وڈے تو لا کے چھوٹے تک کلیاں بہ کے اللہ دے حضور رونے دی عادت ہی نہیں بنائی. اللہ نہ گلاں کرن دی عادت ہی نہیں بنائی. اس وجہ تو دکھ نے بچیاں نو دکھ مل رہے نے, بیٹیاں نو دکھ مل رہے نے وڈیاں دی وجہ تو. کیوں کہ بڑے نیک نہیں بن رہے, بڑے اللہ نہ محبت بریاں باتاں نہیں کرتے. آئیے ذرا توجہ فرمائیے, میرے تساں دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نہ محبتاں کرنے والے کیسے لوگ نے نا. اور سنو کائنات دے لوگوں, اور میں تانوں ایک استاد شاگرد دا واقعہ سنانا. میں رات ہی پڑھنا پیاسا, ایک اللہ دے ولی حمزہ رحمت اللہ علیہ امام گزرے نے, اور ایک حسن رحمت اللہ علیہ وقت بہت بڑے محدث گزرے نے. تے حمزہ دی والدہ رحمت اللہ علیہ, انہاں دی والدہ جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ دے کو لے کے آ جاندیاں نے, عرضاں کر دیاں نے امام صاحب اے میرا بیٹا وے, اس بیٹے نو اپنی خدمت واسطے رکھ لو, اس بیٹے نو اللہ دا دین سکھلایا کرو, اللہ دا قرآن سکھلایا کرو, نبی پاک دا فرمان سمجھایا کرو, تاکہ توحید والا رنگ میرے بیٹے دے بھی چھڑ جاوے, او دین والا رنگ میرے بیٹے دے بھی چھڑ جاوے. او لوگوں اج تے سی علماء دے کولوں دوریاں اختیار کرنے آں, اج تے ساڈا مسجد دے اندر دل ہی نہیں لگدا, اج اسی اپنے بچیاں دی تربیت ہی نہیں کر رہے. اگر استاد بچیاں نو ماردا ہے, والدین جناب بدلہ لینا چاہندے نے, والدین بدلہ لینا آ جاندے. کل ہی میں ایک نیٹ تے ویکھن دیاں, اللہ اکبر کبیرہ, ایک استاد داڑھی رکھیے ماشاءاللہ سونا سلکھا استاد ہے جناب, باپ اور بیٹا دونوں آئے نے. باپ کہہ رہا مار بھی انہوں, بچہ زور زور کے استاد دے منہ تے تماچے مار رہا. کیوں؟ نال باپ کہہ رہا انہیں تینوں ماریا سی نا, مار رج کے مار. کیوں انہیں ماریا سی؟ بلا وجہ تینوں ماریا سی, کوئی برائی والی بات نہیں, صرف مارن دی وجہ تو ایک والد اپنے بیٹے نو لے کے آندا کہ اللہ تو اپنے استاد نو بھی مار. پھر سانو پریشانیاں تے آنیاں ہیں نا. استاد ڈردا بچارا بچے نو جھڑکدا بھی نہیں ہے کہ یار پتہ نہیں میرے نہ کی کرن گے بعد چو, مینوں کی ضرورت ہے جھڑکن دی, پڑھن گے پڑھن نہیں پڑھن گے خسماں نو کھان نہ صحیح. آج یہ حالات جا رہے نے نا یارو, انج نہ کیا کرو. استاد بچے نو وڈ بھی دوے لیکن والدین دا حق نہیں بندا اف کرنا. ہن سنو کائنات دے لوگو, اس ویلے استاد بھی استاد ہی ہویا کردے سن نا. جناب والدہ کہندی ہے جناب قاری صاحب امام صاحب اس دی جناب پرورش اس طرح کرنی ہے, دین والی کرنی ہے. جناب حمزہ رحمت اللہ علیہ کہندے نے میں استاد جی دے کول پڑھنا شروع کر لیا, خدمت بھی کردا نالے پڑھدا بھی رہندا. میں استاد اندروں ایک بات سمجھیے, اور استاد میرے اکثر مینوں وہ بات سمجھایا کردے سن. کیڑی بات؟ بیٹا جے کامیابیاں چاہنا وے, جے کامیابیاں حاصل کرنیاں وے, جے دنیا دیاں کامیابیاں ملنیاں نے نا, جے آخرت دیاں کامیابیاں چاہنا وے, اپنے آپ آخرت دا غم لگا لے. اللہ تینوں دنیا تے بھی کامیاب کرن گے تے آخرت تے بھی کامیاب کر دین گے. جیڑا بندہ اپنے آپ نو آخرت دا غم لگا لینا, کیویں غم لگانا؟ او یارو رات نو سوندی او سوچیا کرو اللہ رضائی منہ تے لے لئی, کپڑا منہ تے لے لیا, اینا اندھیرا ہو گیا, آخر میں قبر اندر بھی جانا وے. قبر اندر کی بنے گا؟ کوئی ساتھ نہیں ہوئے گا, کلم کلے نے ہونا وے. پراواں نے چھڑ کے آ جانا, سجنا بیلیاں نے منا من مٹی تھلے دفن کر کے آ جانا, اپنے رشتے دار نے دفن کر کے آ جانا. بڑا محبت بڑا پیار کرنے والا نبی تینوں کارنجن نہیں جے رکھنا, تینوں پھر بھی دفن کر کے آ جان گے. اے سوچیا کر تیری میری کنی کو ویلی ہوئے گی, کنی کو قدر ہوئے گی نا, کہ تیرے گھر دیاں نے بھی تینوں کار اندر نہیں جے رکھ سکنا. اللہ اکبر کبیرہ. اے جی آخرت دی فکر کرنا اور جہنم دا سوچیا کر. اللہ جہنم دے بڑے عذاب
اسباب نے جہنم دیاں بڑیاں اور لاکیاں نے اللہ قیامت دا دن بڑا سخت ہے اللہ جی قیامت دیاں بڑیاں اور لاکیاں نے سورج بالکل قریب ہوئے گا زمین تانبے دی طرح پگھل دی ہوئے گی نا گرم ہوئے گی نا اور سرخ ہو جائے گی تانبے دی طرح اللہ میری توبہ او یارو اپنے آپ آخرت دیاں فکرہ لگا لو تے بندہ دنیا دے غم تو بھی نجات حاصل کر لیندہ ہے آخرت دے دکھاں تو بھی نجات مل جائے گی جیڑا بندہ اپنے آپ نو آخرت دا غم لگا لیندہ آخرت دی فکر لگا لیندہ اللہ اللہ اور سنو کائنات دے لوگو اللہ اکبر کبیرہ میرے تو سندے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جناب فرمایا اللہ پاک نو انسان دے سارے اعمال اندروں ایک چیز بہت ہی زیادہ پسند ہے بڑی پیاری لگ دی ہے وہ کیڑی چیز ہوئے گی انسان دے سارے عملہ چوں ایک ایسی ادا وی انسان دی جیڑی میرے اللہ نو بڑی پیاری لگ دی وے جیڑی میرے اللہ نو بڑی محبوب لگ دی وے او یارو نبی پاک نے فرمایا انسان دی آنکھ چوں نکلن والا آنسو دا قطرہ اللہ پاک نو بڑا ہی محبوب لگ دا وے قطرہ زمین تے بات اندر گردائے اللہ پاک گناہاں نو پہلے معاف کر دیندے نے تو پتہ چلدا دکھاں دا علاج کیوے اللہ دے سامنے رونا اللہ دے سامنے دکھاں دل تجا کرنی او غیر اللہ دے در تے نہیں جانا دربار تے جا کے نہیں جے رونا او کسے قبر والے اللہ دے ولی دی قبر تے جا کے نہیں جے رونا بلکہ کلیاں بیٹھ جا اپنے اللہ نو منایا کرنا اج میرا تیرا تے عقیدہ ہی خراب ہو چکیا اللہ میری توبہ اسی غیر دے در تے جا کے روئی داوے نا او یارو ساڈے نالوں تے کیڑی چنگی ہے جنہیں نبی دی موجودگی اندر نبی کول نہیں گئی نبی دی موجودگی اندر نبی کول نہیں گئی سلیمان نبی نے اللہ دے اللہ اکبر کبیرہ نبی دے کول نہیں گئی کہ ساڑھے واسطے دعا کرو اللہ رحمتی بارش برسائے بلکہ خود اللہ کے التجامہ کر رہی اللہ اپنی رحمتی بارش برسا اللہ اللہ واقعہ لمبا ہو جائے گا اس کر کے میں کہنا چاہنا او کیڑی رنی رب رحمان اگے کیڑی رنی رب رحمان اگے انہیں عرض نہ کیتی سلیمان اگے او پڑھ ویکھ تے رکھ قرآن اگے پڑھو لا الہ الا اللہ اچھا تور جیا کوئی ٹیلا نہیں سونا چن جیا رنگ رنگیلا نہیں او بابا رب جیا اور وسیلہ نہیں پڑھو لا الہ الا اللہ او بجھے پیاس نہ شبنم چویاں تھی ہیرے لال نہیں لب دے ٹویاں تھی او بابا پت نہیں منگی دے مویاں تھی پڑھو لا الہ الا اللہ او دانے پن کے زمین وچ پونا کیوں دانے پن کے زمین وچ بونا کیوں حل شور کلر وچ جونا کیوں او تھن چھڑ کے پوشل چونا کیوں کہو لا الہ الا اللہ یعنی رب دا در چھڑ کے غیر دے در تے کیوں جانا میں اور سنو کائنات دے لوگو میرے تساں دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی حضرت علی بولو رضی اللہ تعالی عنہ یارو اللہ دے حضور اینا رویا کر دے نال کہندے اللہ میں تیرے کو جنت لین واسطے نہیں رونا اللہ جنت تو دینی ہے یا نہیں دینی اللہ میں جنت لین واسطے نہیں رو رہا اللہ میں تے اس وجہ تو رو رہا اللہ میں تیری قدرت دے کرشمے دیکھنا اور اپنیاں کمیاں نو ویکھ اس وجہ تو رونا
یارو میں پوچھنا چاہنا اسی کنیاں کو اللہ دیاں قدرتاں نو دیکھنے اسی کدے آسمان وال غور نہیں کیتا کدے زمین وال غور نہیں جے کیتا او یارو کدی ہواواں وال غور نہیں کیتا بارشاں وال کدے غور نہیں جے کیتا اے اللہ دیاں قدرتاں نے غور کریا کرو حضرت ابو بکر صدیق بولو رضی اللہ تعالی عنہ اللہ دے حضور نہ رویا کر دے اینا رویا کر دے اور لوگاں نو بھی کہندے لوگو اللہ دے سامنے رویا کرو اللہ دکھاں نو دور کر دیں گے اللہ پریشانیاں نو دور کر دیں گے پھر فرماندے نے اگر کسے نو رونا نہیں آندا اے نہیں پتھر دل ہو گیا کہ اپنے پیارے جدائیاں دے گنے پھر بھی اکھاں چوں آنسو نہیں آندے پھر بھی دل اتنا مضبوط اکھاں چوں آنسو دا قطرہ نہیں آندا کہندے نے انسان نو چاہی دے اللہ دے حضور ہاتھ اٹھا لوے اور رونے والا منہ بنا لوے اللہ تیرے رونے والے منہ دی بھی لاج رکھ لیں گے اللہ تیرے رونے والے منہ دی بھی قدر کرن گے کہ میرے بندے نو رون نہیں آ رہا میرے بندے نے ٹھلا جا منہ کر لیا ہے میرے سامنے منگ رہا ہے رون دی عادت بنا رہا رون دا جناب والد سکھن دیا ہے کوشش کرن دیا رون نہیں آ رہا اللہ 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 تیرے نہ رونے دی قدر کر دینے تینو رونا نہیں آ رہا تیرے رون والے چہرے دی قدر کر کے تیرے گناہاں نو معاف کر دیندے نے تو تیرے دکھاں تو تینوں نجات دے دیندے نے اور سنو کائنات دے لوگو حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ جس ویلے اللہ دا قرآن پڑھ دے وجات سکرات الموت بالحق وہ لوگو موتیاں سختیاں برحق نے موت دے ویلے سختیاں ہو جاندیاں نے موتیاں سختیاں ضرور آن گیاں جس ویلے اللہ دا قرآن پڑھتے جو چھم چھم آنسو آ جاندے اور رون لگ پیندے او یاروں میں پھر کہنا چاہنا سانو تے قرآن پڑھنا نصیب نہیں جے سانو قرآن کھولنا ہی نصیب نہیں ہے سانو قرآن دی کسے ایتا کسے سورت ترجمہ پڑھنا بھی نصیب نہیں ہے سانو تے موقع ہی نہیں جے ملدا او یاروں انج نہ کریا کرو انیاں بے وفائیاں نہ کریا کرو قرآن دے نال میرے محبوب نے دین واسطے انیاں مشکلاتاں دا سامنا کیتا وے آج دا مسلمان دین تو انیاں بے وفائیاں کر گیا انیاں بے وفائیاں کر گیا کہ آج دے مسلمان نو غسل جناب دا طریقہ بھی نہیں جی آندا انیاں بے وفائیاں کیتیاں انیاں دوریاں اختیار کر لیاں اپنے آپ نو پاک صاف ہوندہ بھی نہیں پتا اللہ اللہ کدے اپنی بیوی نو بھی نہیں دسیا کہ پل یہ اے غسل دا طریقہ جے اے وضو دا طریقہ جے انیاں دوریاں اختیار کر لیاں ایدے مسلمان نے اور سنو کائنات دے لوگو میرے اتساں دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اینا رویا کر دے اللہ دے حضور رویا کر دے کس طرح رونا جس ویلے قبر دا ذکر ہونا قبر دا نام لے لینا اکھاں چو اینے آنسو گر دے کہ داڑھی بھی آنسوں دے نال تار ہو جایا کر دی داڑھی چو آنسو گرنا شروع ہو جان دے پوچھن والے پوچھ دے نے حضرت جی اینا کیوں رون دے ہو قبر دا نام مانتا ہے تے بہت زیادہ رون لگ پیندے ہو حضرت عثمان رضی اللہ تعالیٰ وہ کہندے نے او میرے ساتھیوں میں رواں کیوں نہ قیامت والے دن تے لوگ ہونگے نا میدان محشر اندر بھی لوگ ہونگے جہنم اندر بھی لوگ ہونگے لیکن قبر ایسا تنہائیاں والا کار قبر اندر کسے نے ساتھ نہیں جے ہونا قبر اندر کلیا نے ہونا ہے اور کسے نے نہیں ہونا یارو اے جی آخرت دا غم اپنے آپ آخرت دا غم لگا لو تے دنیا دے غم مٹھ جان گے اپنے آپ آخرت دیاں فکران لگا لو اور دنیا دیاں فکران ختم ہو جان گیاں اور دنیا دے دکھ ختم ہو جان گے اور سنو کائنات دے لوگو میرے تساں دے پیارے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی حضرت عمر رضی اللہ تعالی عنہ جناب جس ویلے فجر دی نماز پڑھانی تے اینا رونا صحابہ بیان کر دینے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی رونے دی آواز پچھلیاں صفاں تک جاندی سی۔ اے جے وقت امام اللہ دے ولی اللہ جنہ دے نام جنت دنیا تے ہو گئی ہے او بھی اینا رویا کر دے سن، لیکن اج دا مسلمان گناہ کری جا رہا، نافرمانیاں کری جا رہا، اللہ نال بغاوتاں کری جا رہا، اللہ نہ بے وفائیاں کری جا رہا، لیکن فرصت نہیں ملدی اللہ نہ پیار بھریاں باتاں کرنے دی، موقع نہیں ملدا اللہ نہ محبتیاں باتاں کرنے دا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ جس ویلے اللہ دا قرآن پڑھ دے انما اشکو بثی وحزنی اللہ، اللہ سونیا میں تیرے اگے اوہی دعا کرنا، اوہی التجا کرنا جی تیرے یوسف نبی نے کیتی سی، یعقوب نبی نے کیتی سی نا، کہ اللہ میرا دکھ، میری پریشانی، میرا غم اللہ سارا ہی تیرے سامنے میں، اللہ میں اپنا دکھ بھی تیرے اگے رکھنا، میں اپنا غم بھی تیرے اگے رکھنا، اپنی ساریاں پریشانیاں تیرے اگے رکھنا۔ یارو کدی اس انداز نہ اللہ دے کولوں منگیا تے کرو۔ اللہ سنو کائنات دے لوگو، میرے تساں دے پیارے میں پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لم يعذبہ یوم القیامت، فرمایا کل قیامت والے دن اللہ پاک اس بندے نو عذاب نہیں دین گے جڑا بندہ دنیا تے کلیاں بیٹھ کے اپنے اللہ دے سامنے رویا کردا سی۔ کلیاں جدوں بیٹھن دا موقع ملدا، جس ویلے کدے تنہائی اندر بیٹھنا تے اپنے اللہ دے سامنے رونا، اللہ اور سنو کائنات دے لوگو، میں حضرت حمزہ دی گل سنا رہا سر رحمت اللہ علیہ، اللہ دے ولی دی بات آد اندر ہی رہ گئی ہے۔ کہندے نے میرے استاد کہندے نے حسن کہ حمزہ بیٹے اپنے آپ نو آخرت دا غم لگا لے، اللہ پاک تیرے دنیا دے غماں نو دور کر دین گے۔ کہندے نے ایک دن میں ویکھیا، کئی دفعہ میں ویکھیا کہ میں جدوں بھی جانا اپنے استاد دے کول کلیاں بیٹھ دے سن، روندے ہی رہندے سن، کلیاں بیٹھ کے روندے ہی رہندے سن، کدے کوئی گناہ نہیں، کدے کسی نہ فالتو بات نہیں۔ اللہ میں پوچھیا استاد جی میرا دل کرتا میں سوال کر لاواں، استاد جی میں جدوں بھی تانوں ویکھیا ہے روندیاں نوں ویکھیا وے نا، اینا زیادہ کیوں روندے ہو، وجہ کی وے؟ تسی کوئی گناہ بھی نہیں کردے، غلطیاں بھی نہیں کردے، سانوں پڑھاندی ہو، کمرے اندر آندی ہو، نماز پڑھ دی ہو، اللہ دا ذکر کر دی ہو، لیکن استاد جی اینی رونے دی کی وجہ وے؟ اللہ اکبر کبیرہ۔ استاد کیسا جواب دیندے نے، ٹھمکے والے ہو دل تے لکھ لو جواب لکھ لو۔ استاد کہندے نے بیٹا جس بندے دے دل اندر اللہ دا ڈر ہوے، او جس بندے دے دل اندر اللہ دا خوف ہوے، جس ویلے انہوں تنہائی دا موقع ملدا وے او بندہ بے ساختہ روئی پیندا وے۔ اللہ کتنی بڑی بات ہے۔ جس بندے دے دل اندر اللہ دا ڈر ہوے نا، انہوں جس ویلے بھی تنہائی دا موقع ملدا ہے گناہ نہیں کردا بلکہ او رو پیندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور سنو کائنات دے لوگو، مینوں تینوں کنے تنہائیاں دے موقع ملدے نے، او کدی اسی اللہ نہ پیار بریاں باتاں نہیں جھکیتیاں، اسی اللہ نہ اینیاں بے وفائیاں کر لیاں، اسی تنہائیاں اندر بیٹھ کے اپنے اللہ نو کدے دکھ نہیں جے سنائے۔ او یارو جے دکھاں تو نجات چاہندے ہو، اپنے گناہاں نو یاد کر کے رویا کرو، اللہ پاک دنیا اور آخرت دے دکھاں نو دور فرما دیں گے۔ اللہ اور سنو کائنات دے لوگو، اج وقت اپنے رب دے در تے آ جاؤ، اے وقت بار بار نہیں جے مل دے۔ میں کہنا چاہنا اور رب دا بوہا کھلا، آوازاں جی آ رہیاں،
رب دا بوہا کھلا قیامت والے دن پھر موقع نہیں جے ملنا اج موقع جے اور رب دا بوہا کھلا آوازاں جے آ رہیاں رب دا بوہا کھلا آوازاں جے آ رہیاں پوریاں لوڑاں اللہ اے کردہ جے ساریاں رب دا بوہا کھلا اور رب تو منگے جیڑا اور رب تو منگے جیڑا رب دے قریب ہوندا بڑا خوش بخت اس دا اونچا نصیب ہوندا او جنت دیاں حوراں جاکن او جنت دیاں حوراں جاکن کھول کے باریاں رب دا بوہا کھلا آوازاں جے آ رہیاں جو خالق نو چھڈ مخلوق تو منگدا سینہ ای پریا اس دا او شرک دے زنگ دا شیطان نے اس دیاں متاں جے ماریاں رب دا بوہا کھلا آوازاں جے آ رہیاں مچھلی دے پیٹ اندر او مچھلی دے پیٹ اندر یونس نے پکاریا اللہ نے فضل کر کے اوے لایا چاپاریا اللہ نے فضل کر کے ہائے لایا چاپاریا یونس نے رب دیاں حمداں پکاریاں یونس نے رب دیاں حمداں پکاریاں رب دا بوہا کھلا آوازاں جے آ رہیاں اللہ دے حبیب اللہ دے حبیب اللہ اگے فریاد کی تھی اللہ جنگ بدر دا میدان اللہ دے حبیب اللہ اگے فریاد کی تھی اللہ نے اسی ویلے اللہ نے اسی ویلے پوری مراد کی تھی آسمان ملائکہ آگے اوے بن کے ڈھاریاں رب دا بوہا کھلا آوازاں جے آ رہیاں اور سنو کائنات دے لوگ آخری باتاں میرے تساں دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ کس نہ آخرت دا غم لگان دے انہیاں فکرہ کر دے انہاں فکر کر دے آخرت دا اللہ اکبر کبیرہ حضرت جناب عبد الرحمن بن عوف صاحب بولو رضی اللہ تعالیٰ عنہ انہیاں فکرہ کر دینے ایک ویلے کھانے دا ٹائم ہو گیا روزے دی حالت اندر نے اللہ اکبر کبیرہ کھانا سامنے آ گیا کھانا جس ویلے ویکھیا تے رونا شروع ہو جاندے نے صحابہ پوچھ دے حضرت جی یا رونے دا وقت نہیں ہے کھانے دا ٹائم ہے حضرت عبد الرحمن جواب دیندے نے او یارو میرے دل اندر اللہ دا ڈر آ گیا خوف آ گیا میں جہاد کیتے نے کلمہ پڑھیا دین اسلام تے قربانیاں دتیاں نے آج میرے کھانے وے کے میرے دل اندر ڈر آ گیا خوف آ گیا اللہ کیتے میرا انعام نہ کھانے اندر تے نہیں رکھ دیتا اللہ میریاں محنتاں دا صلہ پھال کیتے نہ کھانے اندر تے نہیں آ گیا اینی فکر کر دے تو پتہ چلدا ہے جڑا بندہ اپنے آپ آخر دا غم لکھا لیندا اللہ پاک اس بندے دے دنیا دے غماں نو دور کر دیندے نے اور آخری بات سنو ایک وقت امام گزرے نے ابو ذر بولو رحمت اللہ علیہ بڑے اللہ دے ولی گزرے نے
کہندے نے لوگو میں جنہ اللہ دا قرآن پڑھیا وے حدیث پڑھیے جنہ میں دین حاصل کیتا وے مینو پورے دین اندروں ایک بات ایسی عظیم ملی وے نا اتنی پیاری بات ملی وے جیڑا بندہ اللہ دے سامنے روندا رہندا ہے جدوں موقع ملدا تنہائیاں دا جس ویلے بھی ٹائم ملدا کلیاں بیٹھ جاندا اللہ دے سامنے رون لگ پیندا اللہ نہ محبت دیاں باتاں کردا وے نا اللہ تیرا شکر ہے میرا فلاں کم ہو گیا اللہ تیرا شکر ہے میری فلاں پریشانی دور ہو گئی ہے کلیاں بیٹھ کے کھندا اللہ میری بیٹی دا رشتہ نہیں سی ہو رہا اللہ تیریاں رحمتاں اتریاں نے رشتہ مل گیا وے یعنی کلیاں بیٹھ کے ہر طرح دا غم اپنے اللہ نہ شیئر کردا وے ہر طرح دا دکھ پریشانی اپنے اللہ نو سناندا وے کہندے نے مینوں پورے قرآن اندروں یعنی پورے دین اندر اے بات ملی وے جیڑا بندہ تنہائیاں اندر بیٹھ کے روندا ہے اپنے اللہ نہ گلاں کردا پیار دیاں اللہ پاک اس بندے نو دنیا تے کسے دا محتاج نہیں ہون دیندے اللہ دنیا تے کسی دا محتاج نہیں ہون دیندے دنیا دے اندر کسی اگے ہاتھ کران دی توفیق اللہ نہیں دیندے ایسے بندے نو اور آخرت دے غم اس بندے تو دور کر دیندے اس کر کے اپنے آپ کو آخرت دا فکر لگاؤ آخرت دی فکر کرو آخرت دا غم اپنے دل اندر رکھو اس اندر ہی نجات ہے کہ بھی میں بیان کیتا امام حسن رحمت اللہ علیہ دا واقعہ کہ کہندے نے شگرد پوچھدا ہے نا کہ استاد جی تسی کلے پیندے ہو روندے ہی رہندے ہو گل کی ہے کوئی گناہ بھی نہیں کردے تو کی جواب ملدا ہے بیٹا جس بندے دے دل اندر اللہ دا ڈر ہوئے نا او تنہائی اندر نہ بھی روے تاں بھی رونا آ جاندا ہے اللہ دا ڈر جس بندے دے دل اندر ہوئے اس کر کے اپنی تنہائیاں پاک کرو اپنے رشتہ دارانو ناراض نہ کرو اپنے آپ نو ہر بندہ آخرت دا غم لگا لے اللہ دی قسمیں تیری برادری رسے گی نہیں بلکہ تہاڈی آٹومیٹک خود بخود ہی صلح ہو جائے گی جس ویلے تانوں برادری دی فکر نہیں کسے دی فکر نہیں تانوں آخرت دی فکر ہے آخرت دا ڈر ہے تیرا دل اتنا نرم ہو جائے گا تو کہیں گا یار میں اپنے دشمنوں دے نال بھی سلام لواں میں تو مر جانا ہے میں ختم ہو جانا ہے میری زندگی ختم ہو جانی ہے اس کر کے میں دنیا تے کسی نو ناراض نہ کرا پھر تیرا دل ایسا بن جائے گا دعا ہے کہ اللہ پاک ساڈا خاتم ایمان فرمائے سانو عمل دی توفیق دا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین